اگر تے چک مارا کنڈی تیرے بات چڑھن نہیں تیرے سنگ کنڈا لگنا ہے لاکھ کوشش کرے سے کنڈا کوئی نہ نکلتی بلا ڈوری ہلسی ڈوری کہدا ہے ہاتھی چھوی او تو گوارو چھ گھنسی جلے بارو چھچے سے او تو ترپ سے پھڑ سے چھیکا مرے سے انہاں رحم کو نکلنا انہاں چھل مچھ کے تیرے ٹکڑے کر کے تے کو کھول دے اول دے تیل دی شکنے تلو تے کو ہیٹ دے بھاپ دے سن تیرے تلے بھاپ لے سن بلا دہ دہ ہتھ والے انسان تیرے بوٹیاں چھوڑ کے کھا وے سن خبردار ای کنڈی دے نیڑے نہ وجنے ای کنڈی دے قریب گئے ہوئی زندگی ختم تھی ویسیا مقصد ختم تھی ویسیا لیکن چھوٹی مچھلی نے آکھا اے وڈی تا تکی انو سے اے تا پتھراں دے زمانے آلیے ای کو کیا پتا ایتھا تا میں کو کنڈی نہیں دیسدی ایتھا تا کنڈی کوئی نہیں ایتھا تا نہ انگلی والے بندے بھی کوئی نہیں ایتھا تا بھا بھی کوئی نہیں ملدی ایتھا تا تیل بھی کوئی نہیں ایتھا تا چھریاں بھی کوئی نہیں ایتھا تا ٹوکے بھی کوئی نہیں اے وڈے شہر سا کیویں لڑائی وتے ودیاں دی گال نہیں سمجھنی اگھا تے تھئیے ایویں بوٹی کو چھٹ مارے بظاہر تا بوٹی ہے پر وچ کنڈی ہے سمجھ نہیں آئی جلے بوٹی کو ہاتھ پاتے کنڈی سنگ وچ لگی ہے ایویں تڑپن لگی ہے بات بزرگاں دی نصیحت یاد آون پئی ہے کہ اتو بوٹی ہے کنڈی وچ جلے تڑپی تے ڈوری ہلیے ڈوری ہلیے تے باہر والے کو پتہ چلے کہ پھڑکار شروع ہے انہاں چھکے تے جانور چھکے دریا دے کنارے تے سٹے نے ہن وہ مچھلی پئی آدی ہے پہلے تا بھاگ نہیں دسدی پہلے تا ٹوکے بھی نہیں دسدے پہلے تا چھرے بھی نہیں دسدے او کنڈیاں بھی نہیں دسدیاں ٹکڑے بھی نہیں دسدے بھا بھی نہیں دسدی ہن تھوڑیاں تھوڑیاں چیزاں دسدیاں پین جلے باہر آئیے انہاں چھل مچھ کے رکھ دیتے چیک دی رہ گئی ہے پٹائی دی رہ گئی ہے تھالا میرا دی رہ گئی ہے کہے رحم تے کرم نہیں کیتا چھل مچھ کے ٹکڑے کر کے کھاؤ دے تیل تے سٹے نے نہ انگلی والے انسان ایویں بے تکی دے نال کھاون پے گئے نے پیچھے یاد آئے وڈے سچا دے ہائے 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 سبحان اللہ اے تیرے ذہن چوبے ڈوریاں بہر نہیں شکاری بہر بیٹھے نہیں اے پیسے دی کنڈی لئی کھڑے نہیں کیملے بے نظر انکم سپورٹ تے کیملے احساس پروگرام تے کیملے 5000 روپے ڈیزل خرچا تے کیملے کوئی کنڈی تے کیملے کوئی کنڈی اے اج دے علماء تے اولیاء تے کو خبردار پے کرے نہیں اے کنڈی ایتھا ہی وی ڈور بے دے ہتھ چھیوی خبردار اے معاملہ ایتھے گولیاں تک نہیں کھلنا اے لاشا تک نہیں کھلنا ہک دی ہار آسیا مسیتا تو رہ وے سیں صفا تو رہ وے سیں جماعتا تو رہ وے سیں حیا تو رہ وے سیں عزت تو سکتا رہ وے سیں اج علماء دی مان گھن تے اگر تر پڑے باہر والے کو پتہ چل وے سی کنڈی چھک کے اپنے کول گھن وے سیا تڑپ سا پیا کہہ رحم نہیں کرنا پھڑک سا پیا کہہ رحم نہیں کرنا اج وقت ہی اپنے بزرگ دی مان گھن رب رسول دے راستے تے آ سبحان اللہ واسے واسے کیا بات 124,000 پیغمبراں نے تے کو کنڈی دی اطلاع دیتی ہے کم بیش 124,000 انبیاء کرام علیہ السلام انہوں نے تے کوئی کنڈی دی اطلاع دیتی ہے کہ شیطان تیرا دشمن ہے تے کو اولیاء تے علماء نے ایک کنڈی دی خبر دیتی ہے کہ مومن آپ بچمان ایک کنڈیا اتھا لگیا پہنی ڈوریاں بہر نہیں شکاری پہی جاتے بیٹھے نہیں انہوں کو پتہ لگ میں دے اتھا شکار ہوں کی میں پھنس رہے کیمرے ٹرانسجینڈر دی کنڈی سے
समझ कोई नहीं। सुभान अल्लाह वासी क्या बात। तो मैं पुलिस कानून जो पास था ऐसे कुछ का पता लगे तो के नहीं जैसा मस्जिदा से तकड़े ठहर रहा हूं ऐसा मदरसे से तकड़े ठहर रहा हूं पीर बन के गद्दियां से बैठे रहा हूं साडी आशा बच्ची बे सारा सियासत नाल क्या कमला ना बन सियासत दीन तो अलग कोई नहीं आ वन अजी पासे ओला मार से लहाय उपद साथ दे बात दे जिने रंग किवे लगदे मगर ना तू बैठो से पता ही अलग सी जनाब वाला तू कानून पास थीसन तेरी चुरत ना होसी हल न सकसे बोल न सकसे चुन न सकसे एहसास खत्म होने सिया अगर हर से बेकार ते जिंदा रखना चाहे ओला मार दी जमात दे पिछु टूर जहरा दबा बरा।